there. Subscribe to my channel. And also press this bell icon. کی گلی ہو گئی ہے کی گلی ہو گئی ہے اے تارے جھک گئے نے کیوں کعبے نو خمیں آ گیا اے ہوا کیا لٹیاں پان لگی آتش قدنوں کون بجھا اے سرو باغاں وچ پے جھول دینے نشرے لانو کون پھلا گیا ہے توجہ اے سب کہندے نے اے سب کہندے نے گھر عبداللہ دے سونا پاک محمد آ گیا سب کہندے نے سب کہندے نے گھر عبداللہ دے سونا پاک محمد آگے آئے تیرے صدقے محمد بنان والے تیرے صدقے میں اللہ تیرے صدقے میں اللہ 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 تیرے صدقے محمد بنان والے اے دے پیار وچ دنیا سجان والیا اے دے پیار وچ دنیا سجان والیا ہر آن جان والا دل کردہ ہے بول دو سبحان اللہ چونکہ میں نے پتہ لگا کہ تُجھے سن رہے تو میں تُن سنا رہا تُن سمجھ آ رہی تو میں سمجھا رہا گال جڑی میں کر رہا اس تو سبحان اللہ دے مطلب اور کوئی ماشاءاللہ دے ثواب تو بڑا ہے لیکن اسی اس واسطے نہیں آتے کہ تُسی نال میں ضروری آکھو اگر محبت آوے تو پھر صبح لاکھ چھوٹو محبت نال ہر آن جان والا تجھے دیکھتا رہا ہر ایک زمان والا تجھے دیکھتا رہا اور دنیا بنانے والا یا دنیا بنانے والا دنیا بنانے والا دنیا بنانے والا دنیا بنانے والا تجھے دیکھتا رہا آقا تیرا بنانے والا تجھے دیکھتا رہا تیرے صدقے محمد بنانے والا اے دے پیار وچ دنیا سجان والیا اور بہت خوبصورت شعر
عاشق نے نظر کر رہا ہے بہت خوبصورت شعر اللہ تعالیٰ سلامت رکھے توجہ فرماؤ شعر کہندا ہے کہ تیرے ڈھول جیا اور کوئی ڈھولا نہیں حاجی سے تیرے ڈھول جیا اور کوئی ڈھولا نہیں کیتا جد کولو مالکا تو اولا نہیں اے دی ہستی تو پردے ہٹان والیا اے دے پیار وچ دنیا سجان والیا کائنات چ تو ایک ڈھولا ہے کائنات چ تو ایک ڈھولا ہے تیرے باج تے ڈھولا ہی کوئی نہیں تیرے جہان چ محبوبہ مٹھا ہور تے بولا ہی کوئی تیری حاکم صفت ثنایا تھے تیرے عشق بنا میں حاکم نے پایا ہور تے چولا ہی کوئی نہیں کیا عرش تے ہے کیا فرش تے ہے او سرکار تو لائی کوئی نہیں تیرے صدقے محمد بنان والیا اے دے پیار وچ دنیا سجان والیا کہ سونے اٹھیاں دے مل وکوانا سونے اٹھیاں دے سونے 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 جٹیاں دے مل وکوانا ابا بیلا کولو ہاتھی مروانا پیاسا کربل حسین پیاسا کربل حسین پیاسا کربل حسین ازمان والیا اے دے پیار وچ دنیا سجان والیا اے دے پیار وچ دنیا محمد دا نواسا محمد دا نواسا تے ستویں لا تو پیاسا 72 تن شہید ہو گئے تاویں ہوتا تے ہاسا پیاسا کربل حسین پیاسا کربل حسین ازمان والیا اے دے پیار وچ دنیا سجان والیا بڑا محبت نال ذوق نال سماعت فرما رہے اللہ تم سلامت رکھے اللہ تعالی ذوق کو سلامت رکھے سلامت رکھے سلامت رکھے آئیے خوبصورت کلام جڑا کہ میں تہاڈی محفل واسطے منتخب کیتا ہے اس چند اشعار سماعت کر لو انشاءاللہ تعالی نوکری بھی ہو جاسی انشاءاللہ اور آپ کو ذوق بھی مل جاسی بولو کہ سبحان اللہ حسنین دے نانے دا
بندہ سنے گا انشاءاللہ تعالی اس میں اگلے میلاد تک کلام میرا یاد رہے گا انشاءاللہ. ایسا کلام ہے. سماعت فرماؤ. حسن دینے دا سانو تے سہارا حسن دینے دا سانو تے سہارا حسن دینے دا سانو تے سہارا تائیوں تے اساں ملے تائیوں تے اساں ملے اے پنج تن دا دوارا ہے حسن دینے دا سانوں تے سہارا ہے حسن دینے دا سانوں تے سہارا تائیوں تے اساں ملے تائیوں تے اساں ملے اے پنج تن دا دوارا ہے حسنین دے نالے دا سانوں تے سہارا ہے حسنین دے نالے دا سانوں تے سہارا ہے. خوبصورت سے اور شاعر نے اپنے مسلک دی ترجمانی کی تھی. قبلہ توجہ فرماؤ قاری صاحب. شیر سماعت فرمانا کہ پنجانو بنے دیہا بہرانو بنے دیا آخر لفظ تک میرا نہ لینا بھائی. پنجانو بنے دیہا بہرانو بنے دیہا اے چودانو بنے دیہا چارانو بنے دیہا چودہ نو بنے دیہا چارانو بنے دیہا سانو تے محمد دا سانو تے محمد دا ہر یار پیارا سانو تے محمد دا سانو تے محمد دا سانو یا رسول اللہ حق چاریہ یا علی زندہ میں نکما کچھ چجا اوگنہار سامیں میں نکما کچھ چجا اوگنہار سامیں بختاں یکل نو جندرا سی مار چھڑیا میں مسکین سا کسے قبول انا دسا کی ہر ایک میں نو یار چھڑیا پھر بوا سیدہ دو ملکہ بے گیا میں بوا سیدہ دا ملکہ بے گیا میں جدو ہر ایک نے میں نو دھدکار چھڑیا سجن صدقے حضور دی آل تو میں ایکو نظر ماری پھڑ کے تار چھڑیا پنجانو بنے دیہا بہرانو بنے دیہا اے پنجانو بنے دیہا بہرانو بنے دیہا چودانو بنے دیہا چارانو بنے دیہا. بولو سبحان اللہ محبت نال چارے اور نبی دے عاشق چارے
چارے چارے یار نبی دے عاشق نہ کوئی نہ چارا ورگا نا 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 اس دھرتی پیدا کیتا اینا سونے یارا نہ کوئی ہو اتنا کوئی ہو سی اینا جان نثارا ورگا آدم شان صدیق کی پوچھ لائے ایکو یار ہزارا ورگا پنجا پنجا نو منے دے بہرا نو منے دے او چادا نو منے دے چارا نو منے دے سانو تے محمد دا سانو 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 تے محمد دا ہر یار پیارا ہے حسنین دینا دا سانو تے سہارا ہے میرے بھائیو اگلا شیر محسوس نہیں کرنا چونکہ میں دن رات طاقت دی نوکری شاں اور سفر تھکاوٹ بس جدو تواڈے چہرے ماشاءاللہ کھلے ہوئے ویکھنے تے ساڈی سب تھکاوٹ دور ہو جاندی ہے برکیف کوئی کمی پیشی ہو جاوے تو کہ سمجھدار لوگ تشریف فرماؤ تے محسوس نہیں کرنا کلام تے توجہ دو کلام سنو شاعر کہندا ہے کلام سے حسنین زینانے دا سانوت سہارا کہ اصحاب دے نوکر ولیاں نو منے دیا بولو سبحان اللہ ہن میں تمہیں کھاں گا اصحاب اصحاب دے نوکر ولیاں نو منے دیا اے یاری بھی پکے دیا میلاد کرے دے یاری بھی پکے دیا میلاد کرے دیا سانو تے چنگا لگ دے سانو تے چنگا لگ دے حق چار دا نعرہ ہے حسنین دینانے دا سانو تے سہارا ہے سانو تے چنگا لگ دے سانو تے چنگا لگ دے حق چار دا نعرہ ہے حسنین دینانے دا سانو تے سہارا اللہ اکبر یا رسول یا رسول اور اگلا شعر سرکار دے ایک صحابی نے غلام نے حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ بولو جدو جنگ دے وچ آپ دی اکھ دانا باہر نکلا اکھ دانا چاہ کے سرکار دی بارگاہ حاضر ہو گیا فدا کابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا اکھ دا باہر آ گیا سرکار فرمایا قتادہ اکھ لڑی ہے کہ جنت لڑی ہے کریم آقا فرمایا قتادہ اکھ لڑی ہے کہ جنت چاہی دیئے عرض کیتی سونیا جنت اپنی مرضی نال دے دیو تو اکھ میری مرضی نال بس شعر سماعت فرمائے حسنین دینانے دا سانو تے سہارا آوے جے قتادہ انہوں اکھیاں عطا کر دے بہت بڑا شعر ہے
بھائی آوے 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 جے کتا دائے انہوں اکھیاں یتا کر دے مارے جے کوئی پتھر ہاتھ چاکے دعا کر دے مارے جے کوئی پتھر ہاتھ چاکے دعا کر دے آقا دی کریمی دا آقا دی کریمی دا کوئی حد نہ کنارہ ہے نالے دا سانوں تے سہارا ہے حسن دے نالے دا سانوں تے سہارا ہے مقطع سماعت فرماؤ میرے بھائی مقطع شعر کہندا ہے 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 کدی زلفاں دی گل ہوئی کدی نینا دی ہوئی بات کدی زلفاں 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 کدی زلفاں دی گل ہوئی کدی نینا دی ہوئی بات میں پیش کرے ساکی آقا دی فضل ناتے مدحت میرے آقا دی مدحت میرے آقا دی قرآن سارا ہے حسن دنانے دا سانوں تے سہارا ہے حسن دنانے دا بس دو شعر میرے بھائیو سماعت کرو بولو محبت توجہ کرو سبحان اللہ اما فرماندی پئی میں تا سونے دی انگلی نپی ہوئیے میں تا سونے دی انگلی توجہ فرماؤ ذرا خیال کرو سرکار دے بچپن والا ذرا تصور کرو اما فرماندی پئی میں تا سونے دی انگلی نپی ہوئیے میں تا سونے دی انگلی نپی ہوئیے پائی لال اپنے نو جپی ہوئیے نی میں تا سونے دی انگلی نپی ہوئیے میں تا سونے دی انگلی عرض کر دینی ہے کہ ہونے اکھیاں تو دور نہ جاوی ہونے اکھیاں تو دور نہ جاوی ویڑیوں باہر پیر نہ پاوی کیوں دھپا نال زمین وی تپی ہوئیے نی میں تا سونے دی انگلی نپی ہوئیے میں تا سونے دی انگلی نپی ہوئیے میں تا ڈھولے دی انگلی نپی ہوئیے میں تا مدنی دی انگلی نپی ہوئیے میں تا عربی دی انگلی نپی ہوئیے پائی لال اپنے نو جپی ہوئیے نی میں تا سونے دی انگلی حلیمہ دی قسمت خدا نے جگائی حلیمہ دی قسمت خدا نے جگائی بنی آکے سونے محمد دی دائی حلیمہ دا گھر سارا رضوان بنیا محمد حلیمہ دا مہمان بنیا میں تا سونے دی انگلی سونے دی انگلی نپی ہوئیے میں تا سونے دی انگلی نپی ہوئیے میں تا سونے دی انگلی
اور اس کلام دا آخری شعر سماعت فرماؤ جدو اما سادیہ گیا سرکار نو چاہن واسطے ڈاچی کمزور اما حلیمہ دی حالت تو اگلی نہیں سی جدو سرکار نو چاہیا ڈاچی تے سوار ہو گئے ڈاچی دی رفتار بد گئی ڈاچی اگلی جڑی دائیاں چاہ کے چلی گئی سی بچوں نے جدو کراس کیتا نا تو دائیاں نے پوچھا حلیمہ ڈاچی بھی ہوئی ہے تم ہی ہوئی ہیں ایک کی تبدیلی آگئی کہ اما فرما دیئے سوار تلے سوار تلے سوار تلے سوار تلے اما فرما دیئے سوار دے صدقے سارا کچھ ملے سارا کچھ ملے سارا کچھ ملے سارا کچھ ملے وہ کہنی سی تیری ڈاچی ہپی ہوئی سی کمزور سی لاچار سی اے شاعر نے ایک بڑا سونا لفظ استعمال کیتا ہے کہ بل حاجی صاحب تواڈی نظر کر رہے ہیں اما فرماندی کہ ہوئے محمد جاتی اسوار ہو ہوئے محمد جاتی اسوار پہلے جائینا ہون رفتار وہ پہلے جائینا ہون رفتار او کون آخدہ ڈاچی ہپی ہوئی نعمتہ سونے دی انگلی نپی ہوئی نعمتہ سونے دی انگلی سب دائیاں حلیمہ نو پوچھ دیا نے کمزور کیویں شہزور ہو گئی تے تو تریا مول نہ جام دسی تیری جگ تو وکھری ٹور ہو گئی نیڑیے ساڑھے بھی متھے تو لگ دی رہی تو تے ملن دی اڑیے چور ہو گئی تیری گود چیایا اے نبی سونا نی حلیمہ تو ہور دی ہور ہو گئی میں تا سونے دی انگلی نپی ہوئیے میں تا آقا دی انگلی بس آخرتے ایک شعر مولا ہے مشکل بشادی منقبت دا تو پھر میری حاضری مکمل دوستان دا حکم سے کہ چند اشار میاں صاحب دی بھی لیکن میں انشاءاللہ وقت نو خیال رکھ دے چکے ٹائم کافی ہوگا میں اگے بھی حاضری پیش کرنی ہے چاک موچیاں لے محمد اللہ بولو سبحان اللہ قصیدہ تانوں ایک میں نماز سنانا ہے چونکہ تواڈا اس چک دے وچ میں بڑا قصیدہ پڑھا اور بڑی فرمائشاں بھی لوکاں نے اس کی کیتیاں نے کہ بھئی اوہی قصیدہ پڑھیا جاوے لیکن میں تانوں اج ایک نواں قصیدہ بولو سبحان اللہ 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 او مومنا علی علی پکا علی علی پکا مولا علی علی مومنا علی علی پکا سارے بولو بولو مومنا علی علی پکا علی نبی ضمیر ہے علی نبی ضمیر ہے صحابہ دا مشیر ہے تے مومنا دا پیر ہے اور مومنا علی علی پکا علی دے سہرے جہان پڑھ علی دے سہرے جہان پڑھ گئے زمانہ مولا دی شان بڑھ رہے ظفر زبانی تا سوکھی گلے علی دا انگ انگ قرآن پڑھ رہے مومنا علی علی پکا ظفر زبانی تا سوکھی گلے علی دا انگ انگ قرآن پڑھ رہے علی دا انگ انگ قرآن پڑھ رہے خزان دے بدلے بہار دے دے نصیب ستے سوار دے دے ظفر علی تو یہ روٹی منگو تچھک اٹھا دی قطار دے دے ظفر علی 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 تو یہ روٹی منگو تچھک اٹھا دی قطار دے دے چھک اٹھا دی قطار دے دے گل علی دی کر دی سامان ختم ہو وے
قصہ علی دا حاکم نہیں مکدا انسان ختم ہوویندا قصہ علی دا حاکم نہیں مکدا انسان ختم ہوویندا ہے درد تے ہر دل دا ارمان ختم ہوویندا توجہ ہے درد تے ہر دل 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 ہر دل دا ارمان ختم ہوویندا دوجا پیر رکاب وچ نہیں آدا او قرآن ختم ہوویندا دوجا پیر رکاب وچ نہیں آدا قرآن ختم ہوویندا قرآن ختم ہوویندا یا رسول اسا سنیاں دا بہتا ہے حق بندا اللہ تعالی سلامت رکھے اسا سنی میں اسا سنیاں دا بہتا ہے حق بندا یوم علی مناونا چاہیدا مولا علی دا او جتھے بھی ذکر ہووے اوتھے چل کے جامنا چاہیدا ہے مولا علی دے ناصر ویریاں تو اپنا آپ بچاونا چاہیدا ہے او منکر علی دا جتھے بھی تدری آوے نعرہ علی دا لاونا چاہیدا علی نبی نبی رہے علی نبی نبی رہے علی نبی نبی رہے صحابہ دا مشیر ہے مومنا علی علی پکا مولا علی علی مومنا علی علی پکا مولا علی علی مومنا علی علی پکا علی قرآن دا کاری ہے میری طرف توجہ بھائی علی قرآن دا کاری ہے منزل علی دی تھاری ہے من گئی دنیا ساری ہے تینو کی بیماری ہے اے مومنا علی علی پکا مولا علی علی مومنا علی علی پکا مولا علی علی مومنا علی علی پکا مولا علی علی مومنا علی علی پکا